بھین بھائیو، تہاڈے اگے دعا دی اپیل اے کہ ساڈے حق چ دعا کرو کہ ندیم دی طبیعت صحیح ہو جاوے۔ السلام علیکم بھین بھائیو، ایہہ ساڈا ولاگ نہیں، چھوٹی جیہی ویڈیو اے۔ ندیم دی طبیعت بہت زیادہ خراب ہو گئی اے، بلڈ بہت تیز اے تے بخار بہت زیادہ اے۔ تے دوائی لین، ڈاکٹر نوں کہیا بھئی چل گھر آ جاوے، تے میں لین گئی سی، لیکن اوہدے کول رش بہت زیادہ سی۔ اوہ کہہ رہیا بھئی میرے کولوں گھر نہیں آیا جاندا، تے بڑا ہی اوکھا بھئی لے کے گئے اسیں اوہناں نوں۔ تے دوائی لے کے آئے آں۔ ہن دوائی تے کھاؤ نا۔ ایہہ وی کھانی اے تسیں۔ تے اوہناں نے وی، تے پسینہ وی دیکھو بہت زیادہ آیا ہویا وا۔ ایہہ اوہ کہہ رہے سی ادھے گھنٹے بعد ایہنوں کھانا۔ ادھے گھنٹے بعد کھانی؟ ہاں، ایہنوں رکھ دیو، اسیں ہن کھا لئیے، اللہ خیر کرے، صحیح ہو جائے گا۔ پہلے وی ہوندا رہیا بلڈ تیز۔ لیکن بہت پریشانی بن جاندی نا میرے واسطے، اگے تھوڑیاں ٹینشناں پریشانیاں نیں۔ ہن دوائی تے فیر کھانی پینی۔ چلو ادھے گھنٹے بعد فیر کھا لیو۔ ہاں جی۔ بھین بھائیو، تہاڈے اگے دعا دی اپیل اے کہ دعا کریو ایہناں نوں جلدی آرام آ جاوے، کیونکہ ماڑا چنگا چلو کم کردے، تھوڑا بہت جو وی کما کے لیاؤندے، اللہ دا شکر اے۔ جے کمان والا ہی بیمار ہو جاوے تے میرے واسطے تے بہت پریشانی، بچے میرے بہت پریشان ہوئے پئے نیں۔ کوئی گل نہیں، اللہ خیر کرے، ہو جائے گا۔ پہلے وی بلڈ تیز ہوندا سیگا، لیکن اج تے کوئی زیادہ ہی تیز۔ بلڈ تیز ہووے نا، مینوں آپ نوں پریشانی ہو جاندی بھئی اللہ ایہنوں کچھ نہ کرے، اللہ تندرستی دے، بچیاں دے سر تے سلامت رکھے۔ بہت میرے واسطے پریشانی بن جاندی اے۔ اللہ ہی آسرا اے، اللہ دا ہی آسرا اے۔ اللہ تعالیٰ سب تے رحمت کرے۔ آمین۔ دادے نے کہیا سونا نہیں اے۔ صحیح اے، نہیں سوندا ہن، دوائی کھادی، نیند تے آن ڈئی اے مینوں۔ بس سونا نہیں نا، ڈاکٹر نے منع کیتا نا، اوہ کہندے بھئی بلڈ وا تیز، تے اللہ نہ کرے کوئی دماغ نوں پین دا خطرہ ہوندا، زیادہ بلڈ تیز ہووے نا، ہائی ہووے نا، تے سون نہیں دینا تسیں نوں، کیونکہ پہلے وی بہت مسئلہ بنیا سی۔ تے ہن وی ڈاکٹر نے ایہہ کہیا بھئی سون نہیں دینا، ذرا ویکھیا نا بھئی اکھ لگی، ذرا تسیں ہلا دینا ایہنوں۔ تے میں ہلا رہی بار بار بھئی سوئیں نا۔ تے پہلے میں لیٹیا، ہن میں جاگن ڈیا، دیکھ بیٹھا نہیں ہویا، دیکھ۔ بس سونا نہیں نا تسیں۔ ایہہ پریشان بیٹھے ہوئے نیں۔ کوئی نہیں، اللہ تعالیٰ صحت تندرستی دیوے تہانوں۔ پریشان کیوں ہونا بھئی؟ ہیں؟ کی گل اے؟ بس۔ بخار ہی چڑھیا، فیر کیا، اتر جائے گا اللہ دے بندے۔ بس فیر بچے آ نا، فیر ویکھ کے پریشان ہو جاندے نیں۔ جاؤ، جا کے سو جاؤ، شاباش۔ ہاں، اوہ کہندے بھئی سو جاؤ۔ نہیں سونا، نہ اسیں سونا تے نہ تینوں سون دینا۔ ذرا طبیعت سیٹ ہو جائے گی نا، فیر تسیں وی سو جاؤ تے اسیں وی سو جاواں گے۔